چند اشعار رومی کشمیر حضرت میاں محمد مقصد معرفی کھڑی رحمت اللہ علیہ کی محبت سے سماعت فرمائیں اور درود پاک کا نظرانہ پیش کریں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کوئی زبان خاموش نہ رہے سب مل کے بڑی محبت سے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جو مالک ہر ہے اس دا نام چتا کسے میدان نہیں ہردا ہے اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا لوکاں میں نو ہے لوکاں میں نو آنے ڈرایا قبر دی کالی میں سنیا اوتھے اس نے آنا جد موڑے تے سفنے دے وچ ہو مینوں ماہی ملیا تے میں گل وچ پا
لیا باوا ہے ڈر دی ماری میں اکھ نہ کھولا کتھے پھر بچھڑے نہ جاواں ہے ڈر دی ماری میں اکھ نہ کھولا کتھے پھر بچھڑے نہ جاواں تے چنگیاں دا تے اوے ہر کوئی بندا چنگیاں دا تے اوے ہر کوئی بندا اساں مندیاں دا تو والی ایک وسیلہ نام تیرے دا وہ ساڑی جولی عملوں خالی ایک وسیلہ نام تیرے دا ساڑی جولی عملوں خالی تے باپ مرے ہائے باپ مرے او سر سایہ اٹھدا تے ویر مرے کنڈ خالی ماں باج محمد بادشاہ کون کرے رکھوالی آخری شریف کہ بھائی بھائیاں دے بھائی نے بھائیاں دے وہ درد بڑھوں دے دے بھائی نے بھائیاں دیاں باواں باپ نے سر سے ہولو کو تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں باپ نے سر دے تاج محمد ماما ٹھنڈی